بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، کداں او تسیں سارے؟ ودھیا ہولو جی۔ رب سوہنا تہانوں سلامت رکھے، شاد روو، آباد روو، ہسدے روو، وسدے روو۔ نویں شاعری نال تمنا تہاڈی خدمت وچ حاضر ہو گئی اے۔ تے جناب، اج فیر اک پنجابی دی تازہ جیہی غزل جو میں اپنے ناظرین دی نذر کرن جا رہی آں۔ تے اس توں پہلاں میں اپنے ناظرین نال اک گل کردی جانی آں کہ ایہہ جیہڑا تمنا پروگرام اے، ایہہ پنجابی دا پروگرام اے، ماں بولی دا پروگرام اے۔ تے سارے ایہنوں زیادہ توں زیادہ شیئر کرو، لائک کرو، اچھے اچھے کمنٹس کرو، ٹھیک اے؟ تے زیادہ توں زیادہ تہاڈے پیار دی ضرورت اے، تہاڈیاں محبتاں دی ضرورت اے۔ لو جی، آپاں ودھنے آں اج دی اپنی غزل ولے کہ بھاویں بے اعتبارا سیں، بھاویں بے اعتبارا سیں، پر سجنا جانوں پیارا سیں۔ بھاویں بے اعتبارا سیں، پر سجنا جانوں پیارا سیں۔ ساڈے جیون دا تے قسمے، ساڈے جیون دا تے قسمے، واحد جگ اتے سہارا سیں۔ او شکلوں بھولا بھالا لگن والیا، او شکلوں بھولا بھالا لگن والیا، اندروں تے کورا کارا سیں۔ تیریاں چالاں نوں ہن سمجھے آں، تیریاں چالاں نوں ہن سمجھے آں کہ توں تھوڑا نہیں، بڑا سارا سیں۔ جیہڑا اج تک تمنا توں نہیں کنج ہویا، جیہڑا اج تک تمنا توں نہیں کنج ہویا، ساڈی زندگی دا اوہ کھلارا سیں۔ بھاویں بے اعتبارا سیں، پر سجنا جانوں پیارا سیں۔ لو جی، ایہہ تاں سیگی تمنا دی شاعری۔ تسیں میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا، لائک کرنا، کمنٹس کرنے اور بیل آئیکن تے پریس کرنا جناب نہیں جے بھلنا۔ تے جنہے ہجے تک میرے چینل نوں سبسکرائب نہیں جے کیتا، اوہ سبسکرائب وی ضرور کرے تے دعاواں دے وچ تمنا نوں ہمیشہ دی طرح یاد وی ضرور رکھیو۔ رب راکھا۔